نوں تے اپنی بہناں نوں میریاں پھوپھیاں نوں دے دیندا ہے میریاں بہناں نوں دے دیندا ہے۔ عرض کی کملی والا میرے اپنے ذاتی اخراجات بھی ہے نے، کملی والا میرے پیسے میرا باپ رکھ لیندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی نوں بھیجیا تے فرمایا جاؤ اے دے باپ نوں بلا کے لے آؤ۔ جدے ویلے صحابی ٹریا تے او دے ول آیا تے او بڑھڑا باپ اس نوجوان دا کھیتاں وچ کم پیا کرے تے جدے ویلے صحابی رسول آیا تے کہن لگا تینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بلایا ہے۔ او دی کمر جھکی ہوئی، لوگوں جدوں اولاداں نافرمان ہو جاننا پھر عمر تو پہلے ہی کمرہ جھک جاندیاں نے۔ او بزرگ دی کمر جھکی ہوئی تے اس صحابی رسول نے میرے آقا دا پیغام سنایا کہ تینوں میرے آقا علیہ السلام بلا رہے تے جڑے ویلے انہیں میرے آقا دا نام سنیا نا انہیں اپنے سارے کام ہی اوتھے چھڑ دیتے۔ او حضور دا اتنا عاشق بزرگ عرض کردہ سونیا میں انہاں راما تو قربان جاواں جڑی راما تو تیرا پیغام میرے ول آیا ہے۔ میرے آقا علیہ السلام والا ٹوریا تے جڑ ویلے حضور دی بارگاہ چ آیا نا تے میرے آقا علیہ السلام دے سامنے ویکھیا اس باپ نے کہ او دا جوان پتر بھی حضور دی بارگاہ چ بیٹھا ہے۔ ویکھ کے بڑا خوش ہو گیا کہ میرا جوان پتر حضور دی بارگاہ چ بیٹھا ہے تے عرض کیتی کملی والا مینوں کیوں بلایا جاتے؟ میرے آقا نے فرمایا کہ آ تیرا پتر ہے تے اس بڑھڑے باپ نے عرض کیتی کملی والے ہاں میرا پتر ہے تے میرے آقا نے فرمایا کہ دی تنخواہ رکھ لینا اے دے پیسے رکھ لینا اے پوری تینوں کمائی لے آکے دیندا تے اے بھی اخراجات نے تو پیسے رکھ لینا۔ گرامی قدر حضرات جڑ بلے میرے آقا نے سوال کیتا نا اس بڑھڑے باپ نو او دی اکھاں وچوں چھم چھم اتھرو برسنا شروع ہو گئے۔ ادھر جبریل آ گیا تے میرے آقا دی بارگاہ چ عرض کیتی کملی والیا جڑا آیا نا نوجوان دا باپ انہیں کچھ اپنے پتر دے متعلق عربی اشعار لکھے نے، سونے تسی انہوں او تا فرماؤ عربی اشعار سناوے۔ ادھر میرے آقا علیہ السلام آپ سرکار نے فرمایا کہ میں سنے تو اپنے پتر دے متعلق کچھ عربی اشعار لکھے نے۔ او دیاں ہور چیخاں نکل گئیاں تے حضور دے ہاتھ تے قدم بوسی پکڑ کے تے ہاتھ بس کے تے عرض کردہ کملی والی میں پہلے بھی تیریاں شانہ مندہ سا پر اج ایمان پختہ ہو گیا تو غیبہ دیاں خبراں جاندہ ہے، تو غیبہ دیاں خبراں جاندہ ہے۔ عرض کیتی کملی والے میں اس پتر دے متعلق کچھ اشعار لکھے نے، میں اردو ترجمہ کران جے بولو بھی سبحان اللہ دا۔ گرامی قدر حضرات عرض کردہ سونے آئے متعلق میں کچھ اشعار لکھے۔ عرض کیتی کملی والا جڑے ویلے میری عرب دے اندر شادی ہو گئی، شادی دے بعد میں رب دی بارگاہ چ دعا مانگی۔ عرض کیتی اللہ میں نے ایک پتر دے دے، میں نے ایک پتر دے دے، سک پترا دی سک پترا دی اے بھائی ڈاڈی ہاں دی اتے آکھن لوگ سیانے اے میوائے نبیاں منگیا اتے کریں عزیر بغانے بھئی اے میوائے نبیاں منگیا اتے کریں عزیر بغانے۔ عرض کیتی کملی والا میں منتا من رب کلو پتر لیا سی، جڑے ملے رب نے میں پتر دے دیتا میں دی پرورش پیا کرنا، میں بڑا راضی ہو گیا رب نے ایڈا سونا پتر دیتا ہے۔ اس پتر نو اپنے موٹیاں تے لیا کے میں جنگلہ دے وچ جاندا رہا، عرب دے پہاڑ گوانے اے حسدا سی میں حسدا سا، اے روندا سی میں روندا سا۔ عرض کیتی کملی والے جدو اے بیماریاں جانا فکرہ میں نو لگ جانے انہوں میں حکیم طبیب اللہ کے جاندہ سا۔ عرض کیتی کملی والے مارتے ہر کسے جانا ہے پر میں اپنے پتر دی بیماری دی وجہ تو پہلے ہی مار جاندہ سا۔ عرض کیتی کملی والے اے جمانیوں دا گیا ادھر میریاں صدرہ جمانیوں دیا گیا۔ عرض کیتی کملی والے پھر ایک دہاڑ آیا اے دی کمر سیدھی ہو گئی، میری کمر جھک گئی۔ عرض کیتی کملی والے میرے تے خزاں آ گئے
میرے پتر تے باہر آ گئے عرض کی تھی کملی مولا میں سوچی پہ گیا جس طرح میں اپنے پتر دی پرورش کردا رہا جس طرح میں اپنے پتر دا خیال رکھدا رہا اے پتر میرا خیال رکھے گا عرض کی تھی کملی والے میں نو انگلی پھڑ کے چلنا سکھایا ہے انو بولیاں دا بل سکھایا ہے عرض کی تھی کملی والے آج یہ انہیں جو کہو گیا کہ جنہوں میں بولیاں دا بل سکھایا ہے تیری بارگاہ جو میری شکایتاں پیا کر دائیں عرض کی تھی کملی والے میں ادھی کمائی کی کرنی ہے میں اپنیاں بہنہ دی شادی کر بیٹھا ماں جڑ بلے ادھیاں پھوپیاں میرے بیڑے ہوں دیاں نے ادھی کمائی بھی جو تھوڑا تھوڑا حصہ انہوں نے دے دینا عرض کی تھی کملی والے دس میں ادھی کمائی کی کرنی ہے ادھے پیسہ دے بچوں دی بہنہ دی خدمت پیا کرنا عرض کی تھی کملی والے آج تیری بارگاہ جو شکایتہ پیا کر رہا ہے عرض کی تھی کملی والے آج دے بعد میں پتر دے پیسے نہیں لمانگا ادھر میرے آقا نے جڑ بلے پٹھڑے باپ دی غم دی داستان سنی میرے آقا دے ماذا غلب سر دے اکھا میں چوہت رویا گئے شہابہ ویران ادھر میرے آقا نے اس نوجوان دا گربان پکڑ لیا آپ نے گربان پکڑ کے جھنجوڑا مارے فرمایا سونا رب دی عدالت اندر فیصلہ لے کے آنے والے رب دی عدالت جج دے دنوں فیصلہ آتا ومالو کلی ابی کا فرمایا تیرا سارا مال یہ سے بڑھڑے بابے دے تمہیں اسے بابے آپ سرکار نے فرمایا میری بارگاہ جو فیصلہ لے کے آنے والے ہو یاد رکھیں تمہیں اس باپ دیں تے تیرا سارا مال ہی اس باپ دیں تے اس نوجوان کو پوچھے پر پوچھا تا جانا ہے دنیا چی ذلیل ہو رہا تے قبر حشر چی ذلیل ہوئے گا جو ماں پہ اکڑو معافی مانگ لوے تے شاید رب دی جڑی عدالت ہے تو معافی مل جائے گرامی قدر حضرات جڑا اپنے ماں پہ انہوں دکھ دیندہ وہ ایتھے ہی دھتکاریا جاندہ ایتھے ہی ذلیل ہو جاندہ میں اپنی آنکھیں دے نال ویکھیا جڑا اپنے ماں پہ ہوتے ظلم کر دے گرامی قدر حضرات ایتھے کو انہوں اچھی نگاہ نال نہیں ویکھدا کو بندہ انہوں سلام لینا گوارا نہیں کردا آج اپنی ماں تے آج اپنے ابو نو راضی کر لے گرامی قدر حضرات جڑے بلے تیری ماں تے تیرا باپ تیرے تے راضی ہو گیا نا پھر ویکھی رب تیریاں پریشانیاں آسانیاں چکی میں بدل دا رب نے ماں تے پہ انہوں بڑیاں شانہ دیتیاں نے جتھے اپنی ماں دا عدب کرنا ہے ایسا کوئی شک نہیں میں باپ دی شان بھی عرض کی دی ماں دی شان بھی عرض کرانگا پر یاد رکھ جتھے اپنی ماں دی خدمت کرنا ہے نا اتھے اپنے بڑھڑے باپ نو بھول نہ جایا کر کدی خیال کیتا ہے کہ تیری جنت تیری ماں ہے حضور نے فرمایا کہ تیری ماں دے قدموں دے تلے تیری جنت ہے کدی یہ بھی خیال کیتا ہی کہ تیری ماں کپڑے کی دے دھوندی ہے شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات جتی کی دی پالش کر دی جتے اپنی ماں نو چنگا جانے اپنے پیو نو بھی چنگا جانے اگر درمیانی اگر ماں دے قدماں دے تلے جنت ہے تے میرے آقا نے جنت دا درمیانی دروازہ تیرا باپ بڑھایا ہے ماں پیو دیاں رب نے بڑیاں شانہ بیان کی دیاں گرامی قدر حضرات اے رب دا قرآن سنایا جے تے حدیث پاک کو سنے جے آؤ میں آپ احباب نو اگے لے کے چلا اولیاء اللہ کو پوچھئے کہ ماں نو رب نے شانہ کتنیاں دیتیاں نے پر میرے مطالعے دے مطابق تو کوئی ایسا ولی نہیں کہ جنہیں اپنی ماں کو دعا نہ لئی ہوئے جنہ دی ماما ٹر گئے نے قبرہ تے کھڑے ہو کے دعا ماما گر دے نے گرامی قدر حضرات اگر ماں دی شان پوچھنے تے حضرت خواجہ خواجگان میں عرض کیتا حضرت با یزید بستامی کو پوچھو ماں دی شان کیے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ نا 4 سال 4 ماہ تے 4 دن دے جدو ہوئے نا تے او دی امی نے حضرت با یزید بستامی نے پکڑیا تے قاری صاحب کو لے کے گئی تے کہنے لگی انہوں قرآن پاک پڑھایا جے آج بھی صوفیہ کرام دا اے انہاں دے گھر دا ایک طریقہ ہے کہ جدو بچہ 4 سال 4 ماہ تے 4 دن دا ہو جاوے بچے نو قرآن پاک دی تعلیم دے دے رہے گرامی قدر حضرات جڑ ویلے ماں نے حضرت با یزید بستامی نو پکڑیا تے لکھے آئینا مسجد اچھتے اب قاری صاحب نو آکھے نو قرآن پاک پڑھاؤ ادھر ماں چھوڑ کے حضرت با یزید بستامی نو مسجد چھوڑ کے چلی گئی تے جڑے ویلے حضرت با یزید بستامی واپس تشریف لے کے آئے ایک دن بڑے پریشان ہیں تھے ماں نے پوچھا کہ وہ با یزید بڑا پریشان لگتا ہے تے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ سرکار فرماتے ہیں اماں ایک قرآن دی آیت ہے جدو دی میں او سنیے تے میں بڑا پریشان ہاں
تے آپ نے فرمایا کہ تو نکا جے ہیں تے تینوں قرآن دی آیت سن کے تے تینوں کا دی پریشانی ہے۔ حضرت بائی یزید بستامی رحمت اللہ علیہ آپ فرمان لگے میں سنے انشکر لی ولی والدیک، رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ رب دا بھی شکر ادا کرو تے آدھے ماں پیو دا شکر بھی ادا کرو۔ اس تو اولے سبحان اللہ بولو تقریر پھر بھی ہو جائے گی۔ لوگو آج وقت ہے اپنی ماں تے پیو نو راضی کر لو، جڑے والے ٹور جان کے لگ پتا جائے گا۔ حضرت بائی یزید بستامی رحمت اللہ علیہ اچھا پتہ لگیا کہ جدوں اے بچے ہوندے سن اودوں صرف قرآن بھی نہیں پڑھ دے سن، اودوں بھی قرآن سمجھ دے ہوندے سن۔ آپ نے فرمایا کہ اللہ نے فرمایا کہ انشکر لی والی والدیک، رب دا بھی شکر ادا کرو تے ماں پیو دا بھی شکر ادا کرو۔ بائی یزید بستامی کہنے لگے اماں میرے کولو یا اپنا شکر ادا کر لو، دو میں کام میرے کولو نہیں کیتے جاتے، یا میں رب دا شکر ادا کرنا۔ تے ماں فرمان لگی جا جے میرے بغیر تینوں رب ملدا ہے تو تو میرا شکر رہندے اپنے رب دا شکر ادا کر لے۔ حضرت بائی یزید بستامی رحمت اللہ علیہ ماں کہنے لگی میں ویکھاں تے صحیح او رب جڑا ماں دے بغیر کون، او کیڑا رب ہے جڑا ماں دے بغیر مل جاندا ہے۔ ماں کہنے لگی بائی یزید اگر میرے بغیر تینوں رب ملدا تے جا ماں نے تینوں اپنا حق معاف کیتے تے اپنا رب جا کے تلاش کر۔ حضرت بائی یزید بستامی او خراسان دے جنگلاں تے پہاڑاں چ آ گئے، اوتھے آپ نے 30 سال رب کیتا۔ جڑے ویلے رب تعالیٰ دی عبادت کیتی تے 30 سال بعد اپنے من چ جھاتی مار کے ویکھیا چیک تے کراں تے مینوں رب دا قرب کتنا کا میسر ہویا ہے۔ جڑے ویلے اندر جھاتی مار کے ویکھیا تے بانڈا خالی نظری آیا۔ ذہن چ خیال آیا کہ 30 سال ہو گئے اپنے رب نو منا رہے ہیں، رب تائیں نہیں ملیا تے جا اپنی ماں نو راضی کر لے کدھر او نہ ہوئے ماں ہی نہ جاندی ہوئے۔ حضرت بائی یزید بستامی ٹورے ٹورے جڑے والے جنگلہ تے پہاڑا چو اپنے گھر آئے تے دروازہ کھڑکایا، اجے کھڑکائے نے تے دروازے تے کھڑے نے تے آواز سنی، ادھر ماں نے رات نو سجدے چ سر رکھیا عشاء دی نماز دے بعد تے آپ ہاتھ چوک کے دعا کر دیاں، عرض کر دیاں نے نیلی چھت دے مالکا میرا بائی یزید بستامی میرا بائی یزید تینوں منان واسطے گیا ہے تے میں تے او دے کول ہے نہیں، میں او دا کیویں خیال رکھاں، میں تے خیال نہیں رکھ سکدی، پر میں دعاواں دینی ہاں میرے بائی یزید پردیسی دا خیال رکھیا جے۔ اللہ دی بارگاہ سے ماما دعا پہ کر دی، گرامی قدر حضرات ادھر ماں دعا پہ کر دے، گرامی قدر حضرات ادھر بائی یزید بستامی نے جڑ بلے دروازہ کھڑکایا، ماں نے پوچھا دس کون آیا، عرض کی تھی اماں تیرا پردیسی بائی یزید آیا۔ جڑے ویلے دروازہ کھولے آ گیا، حضرت بائی یزید بستامی نو جڑے ویلے ماں نے ویکھیا 3 سال دا بھی چھوڑا ہے، ادھر ماں نے اپنے پتر نو سینے لا لیا تو میں اپنے گلے لگ کے روئی جا رہا، جڑے ویلے ادھی رات دا ویلا آیا ماں تہجد گزارے، کہن لگی وے بائی یزید میں تہجد بھی پڑھنی میں ہن سونا چاہنی، ادھر بائی یزید بستامی بھی سو گیا، ادھر ماں بھی سو گئے، جڑے ویلے تہجد دی نماز دا ویلا آیا ماں کہن لگی بے بائی یزید مینوں پانی پلا دے، ادھر بائی یزید اپنے بستر تو کھڑے آ گئے، پیالہ پانی دا بھر کے لگے ہیں، ادھر ویکھیا ماں پھر سو گئے، بائی یزید نو خیال آیا ساری زندگی رب رب کر در آئے پر رب تا نہیں ملیا، اج ماں دی خدمت دا ویلا آئے، ساری رات اپنی ماں دی تابعداری چ کھڑا آ جا، بائی یزید اپنے ہاتھ پیالہ لے کے کھڑے نے، ادھر ہاتھ برف جم گئے، ادھر فجر دی نماز دا ویلا آیا، جڑے ویلے ماں نے اکھ کھولے ویکھ حیران رہ گیا، بائی یزید سامنے ہاتھ پیالہ دھر کے کھڑا ہے، ماں کہن لگے بائی یزید ستا نہیں، عرض کی دیا وہاں توڑے لبا جو نکلے آئے مینوں پانی پلا دے، میں اسے وقت پیالہ دھر کے ہاتھ کھڑا، ادھر ماں بائی یزید راضی آ گئے، رو کے آسمان وال ویکھیا، عرض کی دی نیلی چھت دے مالکا میں تے بائی یزید راضی آ گئیا، تم یہ دے تے راضی آ جا، اگر 30 سالہ دے جگراتے قبول 30 سالہ دے رکھوں دے سجدے قبول نے، اج بائی یزید حق جمع دعا کرنے ادھر تے تو ہی راضی آ جا، حضرت بائی یزید فرما دے رہے، ادھر اماں دی دعا کرن دی دے رہے، رب نے 3 سال دی عبادت نو قبول کر لے آئے، رب نے ولایت دا تاج عطا فرمایا، ولیاں دا امام بنا دی جائے، حضرت بائی یزید بستامی نے اپنی امی دے قدم پھڑ لے، عرض کی دی اماں مینو
کی خبر سی جڑی ولایت جنگلا چلا بدریا اماں دے قدماں چ پئی جیدا سینہ ٹھریا ہاتھ چوک کے بولے سبحان اللہ گرامی قدر حضرات آج وقت ہے آج اپنی ماں تے آج اپنے باپ نو راضی کر لو ماں دی شانہ میں عرض کی تھی نبیاں نے دسیا کہ ماں دی شانہ کی نے تے باپ دی شانہ کی نے تے حضرت با یزید بستامی نے کما کے دسیا کہ ماں دی شان کی حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ نے دسیا لوگو اگر اے نمازہ دا مول پوانا چاہندے ہو نا تے ماں نو ناراض نہ کریا جائے اگر اے رکوع تے سجدیاں دا مول پوانا چاہندے ہو تے پھر اپنے بڑھڑے باپ نو ناراض نہ کریا جائے یہ راضی ہو گیا تے اے جڑی نیکیاں کر دے ہو انہاں دا مول پہ جائے گا کرامی قدر حضرات میں کڑے کڑے ولی دی گل سناواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ حضرت سخی سلطان باہو دی امی دا نام سی سناواں گل جو سبحان اللہ زور نال بولو اور ذرا ایک کوشش کرو تو بولو سبحان اللہ حضرت سخی سلطان باہو دی امی جان دا نام سی راستی بی بی تے آ فرماندے ہوندے سن کہ راستی آ راستی از راستی فرماندے نے بھلا ہوئے میری ماں راستی دا جن نے میں نو راہ راستے لیا کے دین تے آراستہ کر دیتا ہے حضرت سخی سلطان باہو اے بھی فرماندے سن کہ میری ماں نے میرا نا کیڑا سونا رکھیا ہے باہو ایک نقطہ ہور لگا دئیے تے باہو تو یاہو بن جاندہ ہے تے جڑے جنہ لوگاں نو ہو دی سمجھ آگئی انہوں نے دنیا بھول گئی ہے گرامی قدر حضرات جنہوں نے ہو دی سمجھ آگئی ادھر آپ فرماندے نے کہ میری ماں نے ایڈا سونا میرا نام رکھیا ایک دن نا حضرت سخی سلطان باہو دی امی جان حضرت بی بی راستی بی بی آپ فرماتے ہیں کہ سلطان باہو جا مرشد تلاش کر تے حضرت سلطان باہو نے عرض کی تھی امی جی تساں نیکو عبادت گزارو تے تساں تا میرے مرشد ہو ماں کہنے لگے وہ سلطان باہو یاد رکھیں رب نے عورت نو بڑیاں شانہ دیتی ہیں دھی دے روپ وچ ماں دے روپ وچ بیوی دے روپ وچ ہمشیرہ دے روپ وچ عورت نو بڑیاں شانہ دیتی ہیں پر انہاں سارے دے مقام ماں دا مقام سارے تو ود جاندا ہے ماں نو رب نے شانہ بڑیاں دیتیاں نے پر تین شانہ نہیں دیتیاں حضرت سلطان باہو نے عرض کی تھی اماں دسو تین شانہ کیڑیاں نہیں دیتیاں تے ماں کہنے لگی وہ سلطان باہو یاد رکھیں 1,24,000 قوم پیش نبی تے رسول آئے سارے ہی مرد ہے کو عورت نبیہ نہیں آئی آپ نے فرمایا کہ دوسری شرط اے وے کہ مصلی امامت جدو ہی کھڑا ہوئے گا مرد کھڑا ہوئے گا عورت کھڑی نہیں ہوئے گی تے تیسری شرط آپ نے فرمایا کہ جدو ہی خلیفہ ہوئے گا مرد ہوئے گا عورت خلیفہ نہیں ہوئے گی تے ماں کہنے لگی بے سلطان باہو جا کے مرشد تلاش کرتے ماں دا ایڈا فرما بردار ہے جس سائیڈ تے ماں نے اشارہ کیتا بس اس سائیڈ نو روک سمجھ کے تے ادھر ہی ٹر پیا حضرت سخی سلطان باہو ٹر دے قریبی اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ آپ دے آستانہ تے آئے تھے آپ بڑے چوٹے دے ولی سن آپ دے کول آئے تھے عرض کرتے ہیں بابا جی میں اپنا مرید بنا لو تے آپ دا طریقہ کار ایسی کہ آپ اپنے آستانے تے ایک ابلدی پانی دی دیگ رکھی ہونی تے جڑا مرید ہونے واسطے ہونا تے آپ نے فرمانا کہ اس ابلدے پانی چا ہاتھ ڈبو جڑے ویلے انہیں ہاتھ ڈبونے تے آپ نے انہوں اپنا مرید بنا لینا نالے ولی بنا دینا ادھر حضرت شاہ حبیب قادری نے حسب معمول فرمایا کہ او جڑی پانی دی دے گے نا اس دے وچ اپنے ہاتھ ڈبو حضرت سخی سلطان باہو نے عرض کی تھی بابا انہاں دیگاں نال ساڈے گزارے نہیں ہوندے موتی جنہ دی چوک ہوئے ہونے چوک دے دانے اگے بھی تے سخی سلطان باہو سننا گرامی قدر حضرات فرمون لگے انہاں دیگاں نال میرا گزارا نہیں ہوندا تے حضرت شاہ حبیب قادری فرمون لگے اچھا تو کسبی ولایت لانی ہے محنت والی ولایت عرض کی حضور میں محنت والی ولایت لانی ہے آپ نے فرمایا کہ جڑی میرے آستانے دی مسجد ہے نا اس دی جڑی ٹینکی ہے پانی دی اے روزانہ تو بھریا کر محنت والی ولایت لے لوی گرامی قدر حضرات سخی سلطان باہو دریا تے گئے اکو لوٹا پانی دا بھریا پوری ٹینکی چ اونڈھیل دیتا تے پوری ٹینکی بھر دیتی میں آکھے اس تو اولے سبحان اللہ بولو پھر شانہ تا ہو جائے زہر ویلے وے کیا نا پوری ٹینکی بھر گئی تے او مرید اکٹھے ہو کے تے شاہ حبیب قادری ولتے عرض کردے نے بابا او جڑا نامہ مرید ہے تو بڑا عجیب ہے اکو لوٹے نال پوری ٹینکی بھر دیتی ہے تے حضرت شاہ حبیب قادری نے فرمایا انہوں بلاؤ سلطان باہو انہوں بلایا تے قریب بٹھا کے نا تے آپ نے نا فرمایا میں انہوں چیک کرائیں شاہ کیے حضرت شاہ حبیب قادری اچانک چیخ ہماری تے روح پوش ہو گئے گرامی قدر حضرات حضرت سلطان باہو آپ نے بھی روحانی طور تے پیچھا کی دا
وہی شاہ حبیب قادری تو پیچھے دوڑ دے جا رہے ہیں حضرت سخی سلطان باہو نے ویکھیا شاہ حبیب قادری کھیتاں دے اندر کسان بن کے حال پہ چلا دے ادھر شاہ حبیب قادری نو جڑے بنے سخی سلطان باہو نے ویکھیا آپ نے حالت ہاتھ رکھ لیا عرض کی دی شاہ جی ساڑے ہوندیاں تسی تے حال نہ چلاؤ حضرت شاہ حبیب قادر رحمت اللہ علیہ ویکھیا بھئی تو ایتھے ہی آگیا یاد رکھیا جی اے زمانہ اے سپیس اے ٹائم اے حداں ساریاں اے تہاڈے میرے جے گناہگاراں واسطے نے اللہ دے ولیاں واسطے فاصلے کوئی شے نہیں میرے آقا نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈرے آجے تو ساں اپنی اکھ دے نور نال ویکھ دے ہو اے دل دے نور نال پہ ویکھ دے ہوندے نے انہاں بل آؤ نا یاد رکھیا جے اے جڑے ویلے اکھیاں بند ہون نا اے کئی پرواز بل حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ دے متعلق ہوندا کہ پوری کائنات میرے سامنے ایویں جویں رائی دا دانا ہے تے اے غوث پاک دے انہاں دی صف دے نے تے انہاں کول اے انہاں دے درد دے ٹکڑے کھان والے ولی نے گرامی قدر حضرات پیر باہو دا ترجمہ کراں تے پھر اگلی گل پوری کراں تسی سبحان اللہ بولیا کرو پریت نال ہون تے ماشاءاللہ ساڈی ریکارڈنگ بھی شروع ہو گئی ہے تسی سبحان اللہ بولو گے چلو جتھے قرآن تے ولیاں دا ذکر اوتھے سبحان اللہ ہی پہ ریکارڈ ہوئے تو بولو سبحان اللہ بھائی یہ تو چلو ایک دنیا دی ریکارڈنگ ہے ایک ریکارڈنگ کرنے واسطے ساڈے آپ موڈیاں تے بھی بیٹھے نے تسی سبحان اللہ بولے گے میں قرآن پڑھاں گا جڑی اے ریکارڈنگ اے تحریر لکھی جانی ہے نا ایک قبر دے اندر تے دہاڑے قیامت دے لگ پتہ جائے گا اس ریکارڈنگ تے تحریر دا اے فائدہ کی ہے نامہ اعمال جدو تولے جانے نے تے اگر نامہ اعمال چ نیکیاں چاندے ہو تو بولو سبحان اللہ پھر بولو سبحان اللہ تے عارفاں دے سلطان نے بڑا میٹھا جا رنگ پیش کیتا تے آ فرماندے نے دل دریا سمندروں ڈونگے اتے کان دلا دیاں جانے ہوں وچئی ویڑے اتے وچئی جھیڑے اتے وچئی وند مہانے ہوں 14 طبقے اے دلے دے اندر رب تمبو وانگن تانے ہوں جم جم جیوے عمر مرشد